قرآن دی تلاوت اہل سنت دے اندر اس زمانے وچ اسی ایک کمزوری محسوس کر رہے ہیں کہ قرآن دی تفسیر تشریح سمجھنا تے دور دی گل ہے، اسی قرآن دی تلاوت کرن دے معاملے وچ بھی کھڈے ہیں۔ دیکھو قرآن دے وچ اللہ تعالیٰ بار بار فرماندا ہے، ایک جگہ تے فرماندا ہے الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتہ، جنہاں لوگوں نو اساں کتاب دیتی ہے وہ اس نو انج پڑھ دینا جویں پڑھن دا حق ہے۔ سبحان اللہ تے تسی آکھ دیتی، لیکن ادھے تے عمل کیویں کرنا ہے؟ یہ تواڈے میرے واسطے سنیا ہے، پیغام ہے، نصیحت ہے۔ تلاوت قرآن اساں انج کرنی ہے جویں تلاوت دا حق ہے۔ ایک اور جگہ تے فرمایا ورتل القرآن ترتیلا، قرآن دی تلاوت کر ٹھہر ٹھہر کے، نکھیڑ نکھیڑ کے۔ ایک اور جگہ تے فرمایا ان قرآن الفجر کان مشہودا، سویرے دا قرآن جڑا ہے اس نو فرشتے آ کے سن دے، جڑا صبح صبح پڑھیا جائے۔ ایک اور جگہ تے فرمایا ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم، جڑی میں آیت خطبے وچ پڑھی ہے، اے قرآن اس رستے دے اس منزل تے پہنچاندا ہے جڑی سب تو زیادہ قائم منزل ہے۔ ایک اور جگہ تے فرمایا قیامت دے دن اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم شکایت فرمان وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا، کہ اللہ اے میرے رب میری قوم نے قرآن نو چھڑ دیتا سی۔ میں پتہ نہیں کتنی آیتاں پڑھ گیا۔ عزیزان گرامی، سانو اپنی مرضی دی کوئی ایک آیت یا اشارہ بھی لب جائے تے اسی کدڑ لگ پینے، تے قرآن دیاں بے شمار آیتاں قرآن پڑھن تے پھڑ پھڑ کے مجبور کر رہی ہیں، آمادہ کر رہی ہیں، ترغیب دے رہی ہیں۔ اس وقت ساڈی سروے دے مطابق سب تو زیادہ اہل سنت نو قرآن پڑھن دی ضرورت ہے، اور ساڈی اس قرآن دی تلاوت دی تھاں تے اسی کلام اور اشعار انہاں نو لے آئے۔ اتھے سانو تھوڑا جا غور کرنا پڑے گا، اپنے اندر تبدیلیاں لیانیاں پڑن گیاں۔ ساڈیاں مسیتاں دے وچوں صبح تے زور دے ٹائم تے قرآن دی گونج آوندی سی، چھل آوندی سی، اسی آپ سنتے سن، وہ وقت سانو یاد ہے۔ ساڈیاں ماواں بہناں تیاں صبح سویرے تے پیشی تو پیچھے، ہن پتہ نہیں انہاں ٹائم کتھوں کڈیا سی شرعی طور تے۔ اینا مینوں یاد ہے کہ سانو بھی سویرے سویرے مسیتے گلیا جاندا سی تے پیشی ویلے بھی سانو مسیتے گلیا جاندا سی، تے آپوں بھی ساڈیاں ماواں بہناں اس ٹائم تے قرآن شریف ضرور پھرول دیاں سن، پڑھ دیاں سن۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام جدوں بھی بہندے سی، امام اہل سنت نے فتاوی رضویہ دے وچ لکھیا ہے 23 نمبر جلد ہے، آپ فرماتے ہیں صحابہ کرام جدوں بھی بہندے سی تے محفل برخاست کرن تو پہلوں پہلوں، اٹھ کے ٹر پین تو پہلوں پہلوں 2 4 5 7 10 12 صحابی بیٹھے نا، اونا چر نہیں سی اٹھ دے جنہ چر ایک بندہ تھوڑی جی تلاوت نہیں سی کردا۔ یہ رنگ کتھے نا آج؟ قرآن اوکھا ہو گیا کوئی، سانو تلاوت نہیں آندی، قرآن دے نسخے موجود نہیں ہیں، قرآن دے حافظ ختم ہو گئے نے، حافظ تے دور دی گلے کیا ناظرہ بھی ختم ہو گئے نے۔ قرآن پڑھن دے وچ کیڑی چیز رکاوٹ ہے؟ جو چیز رکاوٹ ہے میرے عزیز اس تے غور کر، قرآن نو ہر اس چیز دے اتے ترجیح دے جی قرآن دے رستے دے بھی تیرے واسطے رکاوٹ بنی۔ یہ ایک چیز ہو گئی تلاوت قرآن پاک۔ اج ساڈا حال کی ہے؟ قرآن دی تلاوت دی میں گل شروع کی ہے، نعرے مک گئے کہ نہیں مکے؟ کھپ خانہ مک گیا، جوش ختم ہو گیا، سپ سونگ گیا،
تو پھر قیامت دے دن اللہ دے رسول اگر شکایت کریں گے کہ اے میرے اللہ میری قوم نے قرآن نو چھڑ دیتا سی، تو پھر وہ شکایت بجا ہوئے گی، اور یہ ہونی ہے، قرآن چاہی پئی